عرفان ہاشمی صاحب ساڈے نال اس ویلے موجود نیں، جو کہ جیو ٹی وی دے وچ صحافی نیں اور مردم شماری دے حوالے نال اپنا میسج دینا چاہندے نیں۔ عرفان ہاشمی صاحب، تسی دسو کہ مردم شماری دے حوالے نال کی پیغام ہے تہاڈا؟ مردم شماری ساڈے جیہڑا ہے نا، اوہ صرف لوک نہیں کاؤنٹ ہوندے، بلکہ زبان وی تے ہور بہت سارے سوال ہوندے نیں۔ جیہڑا ساڈا زبان دا خانہ ہے، میں ساریاں نوں ایہہ ریکویسٹ کراں گا، جیہڑا پنجابی ہے، اوہ اپنے خانے وچ پنجابی لکھے، اپنی جیہڑی مادری زبان ہے، تاکہ اوہ صحیح جیہڑا ہے نا مردم شماری ہو سکے۔ اچھا، اک ایہہ کیمپین چل رہی ہے، کئی دفعہ لوکاں نوں کنفیوز کیتا جاندا ہے۔ پنجابی زبان دے جیہڑے ڈائلیکٹس ہوندے نیں، جیہڑے لہجے نیں، اوہناں نوں وکھریاں زباناں بنا کے تے آکھیا جاندا ہے کہ جناب ایہہ ساڈی وکھری۔ تے اس حوالے نال مطلب پنجابیاں نوں کنفیوز نہیں ہونا چاہیدا۔ پنجاب دے اندر تسی رہندے ہو، ڈائلیکٹ جیہڑا مرضی بولدے ہو، تے مدر لینگویج والے خانے وچ پنجابی لکھنا ہے۔ جی، بالکل اسی طرح ہے۔ ہر زبان دے مختلف لہجے ہوندے نیں، پنجابی دے وی مختلف لہجے نیں۔ ایہہ کوئی علیحدہ گل نہیں ہے، کوئی باقیاں توں کوئی وکھری گل نہیں ہے۔ ایہہ جیہڑی ہے اوہ مختلف لہجے نیں تے اوہ لیکن کہلائی پنجابی ہی جانی چاہیدی ہے۔ تسی کی سمجھدے ہو، ویسے کوئی شرمندہ ہون والی گل ہے اگر تسی پنجابی بولدے ہو؟ نہیں جی، بالکل فخر دی گل ہے، اپنی ماں بولی بولنی چاہیدی ہے۔ اپنے ماں پیو دی زبان ہے، تسی اس تے فخر کرنا چاہیدا ہے، شرمندہ ہون دی کیہڑی گل ہے اس چ؟ بہت مہربانی۔